قرآن مجید فرقان حمید اللہ پاک کی لا سچی کے سچی کتاب کے جو آیات القدسہ میں تلاوت کرنے کا شرف حاصل کی ہے. دعا کرنے اللہ رب العزت حق کے سچ بولنے کی توفیق عطا فرمائے. تانوں تے میں سن کے سمجھ کے اللہ پاک عمل کی توفیق عطا فرمائے. تانوں تے میں اللہ پاک نبی دی آل دی پکی تے سچی محبت نصیب فرمائے. جڑے بندے باہر بیٹھے ہو نا مہربانی جے مان جاؤ تے مہربانی ہے، نہ منو تے مرضی ہے، ویسے اندر آ جاؤ. مہربانی ہے تھوڑی توجہ میرے کریا جے. میں پہلا تو نبی اپنی گفتگو کا آغاز کرنا ہے. نواسہ رسول حضرت سیدہ صاحبہ طیبہ طاہرہ خاتون جنت دی آنکھاں دی ٹھنڈک علی دے دل دا چین حسین. سید مینوں یقین کرو میں کتے تقریر کرن چلا جاواں نا تے کوئی جگہ ہوندی ہے جتھے چس آندی ہے، تے چس جیڑی اپنے جمعے تے ہوندی ہے نا یہ کتے نہیں ہوتی. ساڈے جڑے لوگ نے نا یقین کر لو یہ نبی دی آل دا ذکر ہوئے تد بھی محبت کرن والے نے، نبی دی صحابہ دا ذکر ہوئے تد بھی محبت کرن والے نے، نبی دا ذکر ہوئے تد بھی پیار والے نے، خدا دا ذکر ہوئے تد بھی پیار والے نے، اولیاء دا ذکر ہوئے پیار تد بھی بڑے کرتے ہیں. یقین ہے نا ساڈے لوگ بڑے پیار والے نے. میں چاہنا تھوڑا جہا محبت میرے نال رکھیا جے تاکہ میں تانوں دساں. اج میرا دل کرتا ہے کہ میں کربلا دا سفر شروع کراں مدینے تو دساں. نواسہ رسول مدینہ نانے دا روزہ چھڈ کے نکلے مکے اور مکے تو کربلا. میں ایک گل تانوں دس دیاں، مکہ تو لگ کے کوفہ تک، مکے تو لگ کے کربلا تک ٹوٹل 15 منزلاں نے جہڑیاں والی کربلا نے جسم تے سر سمیت طے کیتیاں نے. پھر کربلا تو لگ کے واپس دمشق تے ملک شام تک 19 منزلاں نے جہڑیاں کلے امام علی مقام دے سر نے طے کیتیاں نے. 34 منزلہ. لیکن جب میں ایک منزل پڑھن لگ جاواں نا تے ٹائم بڑا ہے. میں چھاٹ کر کے نا تھوڑا جہا تمہیں منزلہ بھی دسدے جانا ہے تے تمہیں دسنا ہے کہ نواسہ رسول نے نانے دے دین دا جھنڈا کیویں قیامت تک لے بلند کر چلے. توجہ میرے امام علی مقام امام حسین گھر دے اندر نے، امام حسن گھر دے اندر نے تے نبیاں دے نبی بھی نے خاتون جنت دے ویڑے. اج میرے ذہن چ ایک ہور جملہ آ گیا نواں. اے ممبر تے بیٹھا یقین کر جو میں یاد نہیں کر کے آیا، یاد نہیں کر کے آیا. رمضان المبارک دا مہینہ تے علی مرتضی گئے میرے نبی دے کول. یا رسول اللہ اج افطاری ساڈے حال کریا جے. میرے نبی چلدے چلدے آئے، افطاری کیتی چلے گئے. دوجا دن ہویا خاتون جنت نے بھیجتا سنیا پیغام بھیجیا سونے اج افطاری میرے گھر کریا جے. میرے نبی پھر آئے آ کے افطاری کیتی. تیجا دن ہویا حسن مجتبی گئے جا کے عرض کیتی نانا اج افطاری ساڈے حال کریا جے. افطاری ہو گئی. چوتھا دن ہویا حسین گئے. قربان جاواں تہاڈی سبحان اللہ ہویا. چوتھا دن پہلا دن علی، دوجا دن فاطمہ الزہرا سلام اللہ علیہا، تیجا دن حسن مجتبی، چوتھا دن حسین گئے. نانا افطاری ساڈے حال کریا جے. افطاری کرن آئے میرے نبی، افطاری کر کے چلے گئے. پنجواں دن ہویا نا پنجتن پنج اس پنج دے حصے نال اللہ نو پیار پتہ نہیں کتنا ہی. پنجواں دن ہویا نا تے اس گھر دی جڑی نکرانی ہے نا فضا انہیں دسیا پوچھیا نہیں. ٹردی ٹردی گئی تے آندی ہے کملی والا پہلے دن خدا علی نے بلایا تے تسی تشریف لے آئے. دوجے دن خاتون جنت نے بلایا تے سونیا آئے. تیجا دن حسن مجتبی نے بلایا تے آئے. چوتھا دن حسین بلایا تے آئے. کملی والا میں بھی تے نکرانی اسے ویڑے دیاں. کملی والا اج میں پئی آنیاں افطاری اوتھے ہی کریا جے. توجہ افطاری اوتھے ہی کریا جے. کائنات دے نبی نے دعوت قبول کی تھی. ہن پنجواں دن نے میرے نبی گھر دے اندر تشریف لے کے آئے. بھاویں امام علی مقام دے کول بھاویں گھر دے اندر علی دے فاقیاں چ وقت گزرتا سی لیکن علی پھر علی ہے. آئے میرے نبی تشریف لے کے آئے نا تے حضرت علی مرتضی خاتون جنت دا چہرہ پہ ویندے نے. خاتون جنت محمد حضرت علی مرتضی دا چہرہ پہ ویندیاں نے. آپ حسن و حسین نو پہ ویندے نے بھی اج اسی تے بلایا نہیں. نبی نو بلا کنے لیا؟ ادھر نہ حضرت فضا پاک بولیاں ہاتھ جوڑ کے آندیاں نے علی مرتضی اج نا مصطفیٰ نو میں بلایا ہے. علی مرتضی فرمان لگے جے بلانا سی مینوں دستی دیہڑی کر کے مزدوری کر کے کام کر کے مشقت کر کے میں کچھ کما کے قربان نہ جاواں علی دے کردار کو. سب کچھ کولے کائنات دے خزانیاں دے مالک ہو دے کوثر دے وارث ہو جنت دیا ٹکٹاں تقسیم کرن والے شیر خدا اولاد ہوئے جڑی الحسن والحسین ہو سیدہ شباب اہل جنہ جڑی اولاد جنت دی سردار ہے او جنت دی سردار علی ٹکٹاں تقسیم کرن والا خاتون جنت جنتی عورتاں دی سردار
تاجدار محمد جنت دے وارث اور وارث کرانا تے علی پہ آتے نے پہلے دستی دیہڑی کر کے کما لے ہوندا کردار ویکھو مشکل کشا دا شیر خدا دا النبی دے پیر دا پیراں دے پیر دا علی مرتضی فرمان لگے مینوں دستی فضا مینوں دستی تے میں کما کے کچھ لے آؤں تاکہ نبی نو جو بلایا ہے تے حضور دی افطاری پہلے میں ایک دن بلایا تے میں کچھ اہتمام کیتا سی خاتون جنت نے بلایا تے انتظام کیتا سی حسن نے بلایا اہتمام کیتا سی حسین نے بلایا اہتمام کیتا تو سانو دسے ہی نہیں دس کے بلاؤندی میں محنت کر کے کچھ لے آؤں تاکہ حضور دی افطاری کرواندے ہاتھ بن کے گھر دی نوکرانی ہے میں تینوں اس بوئے دے نوکر لگا دسن پھر آپے سوچی جنہاں دے نوکر با اختیار ہون مالک کتنے کی اختیار والے توجہ میرے حضرت سیدہ فضا پاک ہاتھ جوڑ لے نکرانی ہے آندھی مولا بلایا میں میرے بندوبست کی میں ہی کرائے اندر گئیاں جا کے اس مسلح تے سر رکھیا جدے تے ساری رات خاتون جنت رو کے آندھی سی مولا میرے بابے دی امت بخش دے اس مسلح تے سر رکھیا عرض کی دی مولا جے علی بلاوے تے علی بندوبست کر دے کہ خاتون جنت نبی نو بلاؤن تے او بندوبست کر دے نے کہ حسن بلاؤن تے پھر بندوبست ہوندا ہے حسین بلاؤن تے بندوبست ہو جاندا ہے مولا اج میں بلایا بندوبست تو کر دے توجہ مولا اج بندوبست تو کر دے ادھر کائنات دے نبی بیٹھے میرے نبی نے فرمایا بیٹی فاطمہ بابا حکم فرمایا جا یا رسول اللہ کدھر فرمایا کچن جانا کمرے جانا جتے کھانا پکاندے ہو اوتھے جاؤ نا یا رسول اللہ اوتھے کی ہے میرے نبی نے فرمایا جا تیرے بیڑے تو جنت دی خوشبو پئی ہوندی ہے سیدہ صاحبہ طیبہ طاہرہ آپ اندر گئیاں نا تے جا کے دیکھیا ایک ڈونگ ہے ایک برتن ہے اندھے ٹکیا ہے آپ نے ان تو اتاریا تے چھوٹے چھوٹے گوشت دیاں بوٹیاں تے بچوں خشبوواں پئیاں ہوندیاں نے آپ فرماتے ہیں میں اتاریا چوک کے میرے نبی دے کول لے آندا یا رسول اللہ کتھوں آیا ہے میرے نبی نے فرمایا جا فضا نو کہہ سجدے او سر چک لوے اللہ پہ فرماتا ہے اے میرے محبوب دے بوئے دی نکرانی اگر تو سجدے او سر نہ چکیا میں رب اپنی اٹھے جنتا پیالہ بنا کے محمد دے بیڑے اتار دیا سونا نبی دی آل کی ہے کائنات دے نبی آئے میرا پھر ذہن بدلتا جا رہا ہے یار تو جملے آ رہے ہیں میرے نبی آئے خاتون جنت دے گھر جنہاں واسطے کھانا پکیا پکایا جنت جو آوے ساڈے ورگے دے نہیں یار سمجھنا ہے میرے نبی چلتے چلتے آئے جا کے میرے نبی نے فرمایا فاطمہ بابا حکم فرمایا بھوک لگی ہے یا رسول اللہ تین دن تو میں بھی فاقے جاؤں ہائے قربان جاواں کردار تو نبی دی آل دے کردار تو کائنات دے نبی آئے فرمایا فاطمہ بابا حکم فرمایا بھوک لگی ہے از گردیاں نے کملی والے آپ سونے محبوبہ میرے بابا میں تین دن تو خود فاقے جا سیدہ خاتون جنت میرے نبی نے فرمایا بیٹی بابا حکم فرمایا میرے نبی نے چہرہ آسمان بن کیتا پھر تھلے کیتا میرے نبی نے فرمایا بیٹی گئے نا کچن سیدہ پاک فرماتی ہے میں گئی تے بھولیا گوشت پیا ہے آپ فرمایا میں چکیا کہ حضور دے کول لے کے عرض کی یا رسول اللہ کتھوں آیا ہے کائنات دے نبی نے فرمایا بیٹی محمد تے لبا چوں نکلیا بیڑا تیرا ہے لے کے جبریل آیا جنت چوں جنہاں واسطے کھانے جنت چوکتے نہیں جنہاں واسطے انہاں دا مقابلہ کوئی نہیں ہو کر سکتا انہاں دا پلہ پھڑ لے جے جانا ہی حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے ہیں میرے نبی نے کعبے دا دروازہ پکڑیا اعلان کر دیتا لوگوں سن لو میری اہل بیت دی مثال اس طرح ہے جس طرح نوح علیہ السلام دی کشتی جڑا سوار ہو گیا بچ گیا جڑا انہاں دے خلاف ہو گیا ومن ہلاک جڑا سوار ہو گیا بچ گیا جڑا خلاف ہو گیا ہلاک ہو گیا نبی دی آل ہوئے انہاں دا پلہ پھڑ لے سیدہ صاحبہ طیبہ طاہرہ آپ دا ویڑ ہے میرے نبی بھی تشریف فرما علی بھی تشریف فرما خاتون جنت بھی امام حسن بھی امام حسین بھی کائنات دے نبی بیٹھے نے اور کشتی لڑن دی واری آ گئی میرے نبی نے امام حسین نو پہ دس دے نے بھی کشتی کیویں لڑنی ہے توجہ امام حسن نو میرے نبی پہ دس دے نے بھی کشتی کیویں لڑنی ہے تے کول علی بیٹھے سن عرض کرتے نے کملی والیا دا جڑا ہوندا ہے نا دو پیج لڑن دے او چھوٹیاں نو دسی دے نے وڈیاں نو نہیں میرے نبی فرمان لگے اے علی مرتضی تینوں نہیں پتا حسن نو میں دسنا حسین نو جبریل پہ دسنا انہاں دی ہر قدم تے انہاں دی کدی بوہا پہ کھڑکاوندے نہیں آ کے درزی بن کے کدی آ کے
ਝੂਲਾ ਪੇ ਚਲਾਉਂਦੇ ਨਹੀਂ ਆ ਕੇ, ਕਦੀ ਉਹਨਾਂ ਦੇ ਬੂਹੇ ਤੇ 3 ਦਿਨ ਸਵਾਲੀ ਤੇ ਮੰਗਤਾ ਬਣ ਕੇ ਬੂਹਾ ਪੇ ਖੜਕਾਉਂਦੇ ਨਹੀਂ, ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਬੂਹੇ ਤੇ ਮੰਗਤੇ ਅੱਲਾ ਦੇ ਨੂਰੀ ਫਰਿਸ਼ਤੇ ਹੋਣ, ਨਬੀ ਦੀ ਆਲ ਦਾ ਮੁਕਾਬਲਾ ਹੀ کوئی نہیں کر سکتا۔ توجہ میرا کریے، آخری رات آ گئی، آیا یزید جدو تخت نشین ہویا، میں دوبارہ اتوں لگا شروع کرن، یزید ہویا تخت نشین، یزید نے حکم جاری کیتا، اور پہلا حکم کی سی حضرت عبداللہ ابن زبیر، حضرت عبداللہ ابن عمر اور حسین ابن علی، خط لکھیا مدینے دا جڑا عامل ہے نا، اوندا نام ہے ولید، انہوں خط لکھیا کہ جا کے نا حسین ابن علی نو دس کے میری بیعت کرے، عبداللہ ابن زبیر نو دس کے میری بیعت کرے، عبداللہ ابن عمر نو دس کے میری بیعت کرے، اگر بیعت نہ کرن تے معاذ اللہ قتل کر دیتا جائے۔ توجہ ہے، سمجھ آ رہی ہے؟ انہیں لکھ دیتا، حضرت عبداللہ ابن زبیر تک پہنچیا، حضرت عبداللہ ابن عمر تک پہنچیا، لیکن جڑا حسین سی نا نبی دا نواسا رسول، نہیں توجہ میرا کریے، کائنات نبی تشریف فرما، میرے نبی نے فرمایا حسین بچپن دا عالم، میرے نبی نے فرمایا حسین بابا حکم فرما قریب آ جا، یا رسول اللہ کی حکم، میرے نبی نے فرمایا محمد دے پیروں دے آ جا، امام حسین کو میرے نبی نے فرمایا حسین قرآن پڑھ دینا، لا انسیب بہذا البلد وانت حل بہذا البلد، میرے نبی نے فرمایا حسین نانا حکم فرما محمد دے قدمہ تے آ جا، حسین آ گئے، میرے نبی نے فرمایا محمد دی پنڈلیاں تے آ جا، حسین آ گئے، میرے نبی نے فرمایا محمد دی رام تے آ جا، حسین آ گئے، کائنات دے نبی نے فرمایا محمد دے شکم تے آ جا، حسین آ گئے، میرے نبی نے فرمایا محمد دی علم نشرہ والی چھاتی تے آ جا، حسین آ گئے، عرض کی دیگی کملی والے آپ وجہ کیے، کائنات دے نبی نے فرمایا سن لو میں محمد رب دی صدرہ تراز کر کے عرش مولا تے جا کے اور ادنا دے پردے کھول کے وحدت دی کلی جا کے معراج کیتی ہے، حسین محمد دے سینے تے آ کے معراج کر لے۔ نبی نے فرمایا جب امام علی مقام میرے نبی دی علم نشرہ والی چھاتی تے آئے، کائنات دے نبی نے فرمایا حسین نانا حکم فرمایا سر تھلے کر، سر انور تھلے کیتا، کائنات دے نبی نے اپنے مایوہا والے لب حسین دے لباں تے رکھے، میرے نبی نے فرمایا حسین نانا حکم فرمایا محمد دی زبان چوس لے، نانا کیوں؟ میرے نبی نے فرمایا محمد دی زبان وچوں کدی کسب نہیں نکلیا، معاذ اللہ، میری زبان وچوں کدی جھوٹ نہیں نکلیا، میری زبان وچوں کدی برا لفظ نہیں نکلیا، میری زبان جدوں بھی بولی ہے اللہ دی رضا تے بولی ہے۔ کائنات دے نبی نے فرمایا میری زبان چوس لے، نواسا رسول نے مصطفیٰ دی زبان چوسی، عرض کرتے نے نانا وجہ کی ہے، میرے نبی نے فرمایا حسین جدوں حق تے باطل دی جنگ ہوئے گی، زبان محمد دی چوسنے ہیں، نہ تیرے پیر لڑکھڑان گے نہ زبان لڑکھڑائے گی۔ کوئی نواسا رسول اللہ نے بڑھیا شانہ دیتیاں، توجہ میرے کری، آ گیا 4 شعبان المعظم 60 ہجری، امام علی مقام دے کول ولید آیا، آگے کہنے لگا امام علی مقام ایک خط آیا ہے، آپ میرے کول آ جاؤ یا میں تواڈے کول آ جانا۔ امام علی مقام دیا میرے نبی دی آل پیار کرن والے ولید اے بول کے کہنے لگا حضور آپ تشریف لے آؤ، جے حکم دیو تے میں آ جانا۔ میرے امام نے فرمایا چلا جا، آج عشاء دی نماز پڑھا کے حسین خود آئے گا۔ میرے امام نے نماز عشاء پڑھائی ہے، عشاء دی نماز پڑھائی، امام علی مقام چلتے چلتے ولید دے بوئے دے گئے جڑا مدینے دا عامل ہے، میرے محبوب مولا حسین پاک چلتے چلتے بوئے دے گئے، دستک دیتی، ولید باہر نکلیا، اور کے کہنے لگا الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، اے حسن و حسین، اے امام علی مقام میں ویندا رہیا نبوت دے گندیاں تے کھیڈ دے رہے ہو، میں ویندا رہیا محمد دے لب چوس دے رہے ہو، محمد دی مہر نبوت نال کھیڈ دے رہے ہو، تہاڈی خاطر نبی نے سجدہ لمبا کیتا، منبر تو خطبہ چھڑ دیتا، عظمت نو جاننا تشریف لے آؤ، اہلا و سہلا مرحبا۔ امام علی مقام چلتے چلتے اندر گئے، جا کے تشریف فرماؤ، میرے امام نے فرمایا 10 ولید کیوں بلائے؟ یہ بول کے کہنے لگا حضور ادھر یزید دا خط آیا، میں بول کے دس نہیں سکتا، خط جے پڑھ لو۔ آپ دے سامنے خط رکھے
رکھیا گیا. میرے امام نے خط پڑھیا تو اندے چ لکھیا ہے کہ حسین ابن علی، عبداللہ ابن زبیر اور عبداللہ ابن عمر انہاں تیناں کولوں بیعت لئی جائے، نہیں تے انکار، نہیں تے قتل کر دتا جائے. جے انکار کرن تے امام علی مقام نے جدوں پڑھیا فرمان لگے اے ولید تینوں نہیں پتا میں محمد دے لب چوسدا رہیا ہاں. اے ولید تینوں نہیں پتا میرے ہاتھوں نے جنہاں نوں میرا نانا مصطفیٰ بوسے دیندا رہیا ہے. یزید شرابی ہے، یزید لانتی ہے، یزید زنائی ہے، یزید پیڑے کم دے مجرے ویکھدا ہے. میں جا کے یزید دے ہاتھ دے دیا، میں نواسہ رسول ہاں، قیامت نو نانے نو کی منہ وکھاواں گا. سیدنا امام علی مقام آپ نے فرمایا ولید جا یزید نو کہہ دے وقت دا حکمران ہے، پر وہ جا کے دس دے وہ نواسہ رسول ہے، وہ خاتون جنت دے دل دا ٹکڑا ہے، وہ شیر خدا دا شیر ہے. انہوں جا کے دس جو تیرے کولوں ہوندا ہی کر لے، پر حسین ابن علی تیری بیعت نہیں کرے گا. امام علی مقام نے بیعت تو انکار کر دیتا. شاید نواسہ رسول آئے نہیں واپس مدینہ المنورہ دے اندر، آپ اپنے آئے نے گھر دے اندر سیدہ زینب پاک دی نظر پئی، بول کے عرض کر دیا نے میرے ویر اج چہرے دے حالات بدلے نے، اج مینوں لگدا ہے کوئی غم یا پریشانی آ گئی. میرے پیر امام حسین نے آپ نے اپنی پیر زینب پاک دا ہاتھ پکڑیا اپنی بہن دا اور فرمان لگے بہنوں مینوں لگدا ہے نانے نال بچپن وچ کیتے وعدے وفا کرن دا وقت آ گیا. سیدنا امام علی مقام نے فرمایا سارے سامان پیک کر لو، تیاری کر لو. میں شارٹ کرتا جا رہا ہوں، سامان پیک کر لو، تیاری کر لو. ادھر سامان پیک پہ ہوندے نے، سید زادیاں اور نواسہ رسول تیار پہ ہوندے نے. ادھی رات دا وقت ہویا، آخری رات مدینے آخری رات ہی سیدنا امام علی مقام اپنے گھر تو باہر نکلے. سیدہ زینب پاک مگر نکلیاں اور کیس کر دیا نے ویرا کدھر چلے. آپ فرمان لگے بہنا دل کرتا ہے ٹر چلے نانے نو رج کے میلے آوا. سیدہ امام علی مقام چلے، امام علی مقام چلے. سیدہ زینب پاک ہاتھ جوڑ کے آدیا نے ویرا نانے نو ملن چلے، میں بھی تیری بہن کربلا دی سرزمین تے نانے دے کیتے وعدے تو وفا کرنے نے، پر میں تیرا ہو گیا ساتھ نبھاواں گی قیامت تک. دنیا حسین دے نال زینب دے ذکر کریا کرے گی. قربان جاواں اس حوصلے والی سید زادی تو، قربان جاواں امام علی مقام دی اس بہن سیدہ زینب پاک تو. دونوں بہن بھائی چلدے چلدے میرے نبی دے روضہ انور تے آئے، آ کے لپٹ کے امام علی مقام روندے نے پے. ادھر سیدہ زینب پاک روندیاں نے پیاں، نانا دنیا چھڈ کے روزے تواڈے تے آندی ہے، پر جو وقت آ گیا تواڈے بچیاں نوں تواڈا روزہ چھڈ کے کربلا آباد کرن جا رہے ہیں. میں کچھ اس طرح آنا مدینے نو چھڈ کے جگر فاطمہ دا، مدینے نو چھڈ کے جگر فاطمہ دا، زمین کربلا دی بساون چلیا. اکبر تے اصغر نو قربان کر کے امت دی بگڑی بناون چلیا. سیدنا امام علی مقام آپ کہنے نانے دے روزے تے جا کے روندے دی پہنے آندے نے نانا چھڈ کے چلے تیرا روزہ. امام علی مقام اتوں نکلے اپنی ماں سیدہ خاتون جنت دے روضہ انور تے آئے. آ کے سیدہ زینب بھی روندیاں نے پیاں، امام علی مقام بھی روئے. پوری رات نانے اور ماں دوواں روزیاں تے گزاری. صبح دا وقت ہو گیا، امام علی مقام نے نماز فجر پڑھ کے نکلے مدینے تو. 4 شعبان المعظم 60 ہجری میرا امام مدینے تو کربلا دا مسافر ہو گیا. سیدنا امام علی مقام چل پے. آپ چلتے چلتے مکہ المعظمہ کے اندر پہنچے. توجہ میرے کرے آجے، جدو امام علی مقام مکہ معظمہ پہنچے نا تے آپ واسطے 2 مسئلے پیدا ہوئے. توجہ ہے میرے
امام علی مقام واسطے دو مسائل پیدا ہوئے. پہلا، امام علی مقام نے امام مسلم بن عقیل اور آپ کے دو صاحبزادے جنہاں دا نام محمد و ابراہیم سی، آپ کو سفیر بنا کے کوفے بھیجیا سی. تے کوفے والیاں نے نا آپ دے ہاتھ تے امام حسین دی 40,000 ایک روایت 12,000 ایک روایت 40,000 کوفیاں نے نا آپ دے ہاتھ تے امام حسین دی بیعت کی تھی. پھر امام مسلم نے خط لکھیا کہ امام حسین جلدی نال آ جاؤ، اے کوفے دے لوگ تواڈے نال واقعی بڑا پیار کرتے ہیں. جدو ایک خط پہنچیا نا مکے امام حسین دے کول، ہن امام حسین ادھر کوفیاں دی محبت ہے. اج بندہ جاہل مولوی ممبراں تے بیٹھ کے آندے نے حسین تخت دے واسطے گئے. قسم رب دی امام علی مقام تخت دے واسطے نہیں سڑ گئے، نانے دے دین نو بلند کرن گئے سن. امام علی مقام آپ دے کول خط تقریباً لکھیا گیا ہے. ایک روایت ہے کہ 150 خط آپ دے کول آیا جنہاں دے اندر کوفی اپنی محبت کا اظہار پہ کرتے ہیں. ایک روایت ہے کہ ایک پوری خطاں دی آپ دے کول آئی جن دے اندر کوفے دے لوگ اپنی محبت کا اظہار پہ کرتے ہیں. امام علی مقام دے کول خط پہنچے، صحابہ دے نال مشورہ کیتا. ہن صحابہ سارے مشورہ پہ دیندے نے کہ امام علی مقام یزید لعنتی ہے، بے ایمان ہے، نہ جاؤ. توجہ ہے میرے حال، یزید بے ایمان ہے، لانتی ہے، نہ جاؤ. لیکن جڑے خط آئے سن شریعت دے مطابق انہاں خطاں نو رد کرن واسطے آپ دے کول عذر بھی نہیں سی. امام علی مقام نے صحابہ نال مشورہ کیتا اور صحابہ آپ دے چند صحابہ آپ دے نال بھی گئے. توجہ ہے، آپ لڑن نہیں سمجھا رہے. میں پچھلے جمعے بھی دسیا سی جدو لڑن جائیے نا پھر 6 مہینے دا اصغر نہیں لے جائی گا. جدو لڑن جائیے پردے دار سید صاحبیہ نال نہیں جے لے جائی دیا. امام علی مقام چل پہ، قافلہ مکہ المکرمہ تو چلیا اور آیا پہلی منزل آ گئی، منزل سبا. توجہ ہے میرے حال، سواد با الف ہا سباح اے منزلی. اے تے فرزوق نامی ایک شاعر ملیا آپ نو تے بول کے کہنے لگا حسین واپس مڑ جا. میرے امام نے فرمایا کیوں؟ آندہ حسین تیرا ویر مسلم قربان ہو گئی، انہوں محمد قربان ہو گئی. کوفے دے لوگ بڑے لانتی تے بے ایمان نے، وہ سارے دھوکا دے گئے نے. حسین واپس چلا جا. امام علی مقام فرمان لگے فرزوق چلا جا. ہن حسین رستے تے نکل پہ ہے، یزید نو جا مٹا دیاں گا. او یار کیسا وقت ہے، کیسا وقت ہے. یزید مار کے مر گیا ہے، حسین مر کے ہمیشہ نہیں زندہ ہو گیا. امام علی مقام آپ منزل سبا اتنے آپ نے تھوڑی دیر قیام کی، رات گزاری آپ نے. پھر چلے اگے چلتے چلتے ایک منزل تنیب آئی جتنے قبیلہ رات آپ کو ملیا تے بول کے کہنے لگے حسین شہید ہو گئے، مسلم بن عقیل شہید ہو گئے نے اور آپ کے 2 شہزادے قربان ہو گئے نے. اگے نہ جا، تینوں پتہ ہے کوفے دے لوگ بڑے بے وفا نہیں، انہاں بے وفائی کر چھڈی ہے. امام علی مقام فرمان لگے نہیں، بنو رات قبیلہ بول کے کہنے لگا 12,000 بندہ اسی تیرے نال بھیجنے ہاں جڑے آلے رسول دی حفاظت کرے گا تے تہاڈی ہر قدم تے مدد کرے گا. نواسہ رسول فرمان لگے چلے جاؤ، کسی دی مدد دی لوڑ نہیں، حسین چاہے تے نوری فرشتے مدد نو آ جان. لیکن مدد چاہیے، مدد نہیں چاہیے. امام علی مقام اس منزل تو اگے نکلے، منزل تنعیم تے آگے پہنچے جتھے ہو رہا سی. توجہ ہے، سمجھ آ رہی ہے گل دی. ہور پاک آئے 1,000 دا لشکر ہے ادھر نہ کوفے دے اندر. جے میں امام مسلم بن عقیل اور آپ دے 2 شہزادیاں دی شہادت پڑھن لگ جانا یقیناً 5 جمعے گزر جاندے پھر بھی نہیں مکدی. کیونکہ امام مسلم نال کوفے والیاں نے جدو بے وفائی، جدو امام مسلم گئے 40,000 لوگوں نے آپ دے ہاتھ تے بیعت کر لئی نا، پھر ادھر یزید نو پتہ لگیا تو نے ابن زیاد نو بھیجیا کہ جا کوفے والیاں نو ڈرا نہیں تے میری دی حکومت گئی. توجہ ہے نا، انہیں بھیجا تے جڑا ابن زیاد ہے بڑا مکار آدمی سی. یہ گھوڑے تے سوار ہویا، اوتے لباس پایا، انہیں پردہ کیتا ہے، یہ آیا عورتاں دی طرح چھپ کے یہ کوفے دے اندر داخل ہویا. کوفے دی بڑی مسجد دے اندر جا کے اعلان کر دیتا لوگوں سن لو جیڑا حسین دی بیعت کرے گا نا مسلم دے ہاتھ تے اوندے خامد قتل کر دیتے جان گے، بچے مار دیتے جان گے، بچے یتیم کر دیتے جان گے، یہ تباہی کر دیتی جائے گی. یزید دا حکم جے مسلم دی بیعت تو ہٹ اے کوفے والے سارے ہی ڈر گئے. توجہ ہے نا، امام مسلم گئے
امام مسلم گئے توہ بن ہانی بن عروہ دے گھر، آپ نے جا کے پہلی پناہ لئی جڑے سچے عاشق رسول سن، پہلی پناہ آپ نے انہوں نے گھر جا کے لئی۔ اے میں پڑھتا جاواں بڑا لمحہ ہو جانا ہے۔ امام مسلم بن عقیل آپ نے نا اوتھے کوفہ دے اندر آپ نے ابن زیاد نے لوگوں کو بھڑکایا، کچھ قتل کیتا، خوف کیتا، کوفے والے ڈر کے آپ تو پیچھے ہٹ گئے۔ پھر آپ دے ایک ہی سی ہانی بن عروہ جڑی سب تو پہلی قربانی کربلا دی سرزمین تے کوفہ دے اندر ہوئی ہے نا، ہانی بن عروہ دی ہے۔ توجہ ہے، سچے عاشق رسول امام مسلم نے چھپا کے رکھیا، ادھر انہیں 3000 درہم دے کے ایک جاسوس بھیجیا جنہیں پتہ لاندیا پتہ لگ گیا کہ ہانی بن عروہ دے گھر ہے۔ حضرت امام مسلم بن عقیل انہیں آگے پتہ لایا، انہیں فوج بھیجی، امام مسلم نو چھتے لے جا کے کسرے امارات کی چھتے لے جا کے امام مسلم نو قتل کیتا گیا۔ آپ نے سارے نیزہ ماریا گیا، خون پیا چلتا ہے۔ آپ نے پانی منگیا، عورت دے بڈھی توہ وہ عورت پانی دا ایک پیالہ لے کے آئی، امام علی مقام پین لگے، اس لانتی نے آپ دے منہ تے ضرب لائی سریے دی، آپ دے ہونٹ مبارک شہید ہوئے، آپ کو پانی ڈگیا، قربان جاواں سید دے حوصلے تو۔ امام مسلم بول کے فرمان لگے شکر ہے مولا تیرا، اے دنیا دا پانی رکھ لے، اگے جا کے نانے دے ہتھوں حوض کوثر پیواں گا۔ سمجھ آ رہی گلاں دی؟ سمجھ آ رہی؟ امام مسلم شہید ہوئے، آپ دے 2 بچے، پھر ایک گھر وچ بنا لئی، دوجے چ لئی، رات دا وقت آپ نو نکالیا گیا کنویں دے اندر، آپ دے محمد بن ابراہیم انہاں دوواں نو بھی شہید کر دتا گیا۔ میرا پیر اے 3-4 شہادتاں ہوئیاں۔ شہادتاں جدوں امام علی مقام نو پتہ چلیا نا، ادھر ابن زیاد بول کے کہنے لگا ہور اس طرح کر، 1000 بندہ تینوں دینا، اگے کوفے دا ایک حصہ تیرے کول ہے، جا حسین ابن علی مکے تو تر پیا جو گرفتار کر کے میرے کو لے آئے، جو انہوں گرفتار کر کے میرے کو لے پورا کوفہ تیرے حوالے کر دے گا۔ توجہ ہے نا میرے حضرت ہور آپ نے نا پہلے دیکھا نہیں حسین کون ہے، آندا جی علی دا پتر ہے۔ حسین کون ہے؟ آندا خاتون جنت دی آنکھاں دی ٹھنڈک کی۔ آپ نے پھر فرمایا حسین کون ہے؟ آندا محمد دا نواسہ ہی۔ یہ پیروں چوں زمین نکل گئی بھی آلے رسول ہے تے مارنا چاہتے ہیں، لیکن دنیا دا لالچ حضرت ہور پاک 1000 دا لشکر نال لیا لے کے نکلے، منزل تنعیم تے آ کے آپ نو ملے امام حسین۔ ایتھے مختلف روایتاں ہو جاندیاں نے کہ نماز دا ٹائم ہویا، امام علی مقام دے کول جدو آئے نا، اے لشکر آ کے 1000 دا پہنچیا تے اگے وے ہور بڑے بہادر سن، اور بڑے بہادر سن، آ کے پہنچے نا تے حضرت امام علی مقام دی نظر پئی نواز ہے رسول دی، فرمان لگے ہور سجن بن کے آیا یا دشمن بن کے آیا؟ نواز ہے رسول دی نظر پئی، اے تھلے اتریا گھوڑے تو ہاتھ جوڑ لے، بول کے کہنے لگا میں تہاڈی عظمت نو تے جاننا۔ ہور پاک ہاتھ جوڑ کے اپنے میں تہاڈی عظمت نو جاننا، تہاڈیاں شاناں نو جاندا، تہاڈے نانے نو جاننا، تہاڈے بابے نو جاننا، تہاڈی ماں خاتون جنت نو جاننا، پر میں تہاڈے اگے گزارش کرنا گرفتار کرن واسطے آیا، گرفتار نہیں کرتا، واپس چلے جاؤ۔ نواز رسول فرمان لگے ہور میں عسکر قربان کروا سکنا، میں اکبر دی جوانی قربان کروا سکنا، میں قاسم ابن حسن دی لاش تے گھوڑے توڑوا سکنا، میں نواز رسول ہاں، میں شیر خدا دا شیر ہاں، میں انہیں محمد دا بچپن قربان کروا سکنا، میں سارے قربان کروا کے سجدے جسم تو سر جدا کروا کے نیزے دی لوگ تے چڑھ کے قرآن پڑھ سکنا، پر کمر بخا کے نچ نہیں سکتا، نس نہیں سکتا۔ یہ نواز رسول نے آپ نے فرمایا ہور نماز دا ٹائم ہو گیا، ساڑھے پیچھے پڑھنی یا آپ پہ پڑھنی؟ اور روایتاں نے اور لکھیا جاتا ہے کہ حضرت ہور پاک نے یہی ایک نماز ہے جڑی منزل تنعیم تے امام علی مقام تے پیچھے پڑھی، اور پھر کربلا دی سرزمین تے سب تو پہلے قربان ہو کے اس امامت دا حق ادا کر دیتا۔ سیدنا امام علی مقام نے فرمایا میرے پیچھے پڑھنی یا اپنی پڑھنی؟ آندا مولا تہاڈے پیچھے، انہیں سارا 1000 دا لشکر بھی امام علی مقام دے پیچھے نماز پڑھی۔ آپ نے فرمایا ہن دس، اے چلا گیا لشکر لے کے، اے لشکر لے کے گیا امام علی مقام دا، پھر لشکر چلدا کوفہ کراس ہویا، اگے ایک ریتلا میدان آ گیا، اگے ایک میدان آیا جتھے جا کے اچانک سواریاں رک گئیاں۔ امام علی مقام نے نظر آسمان وال کی، گھوڑے تو اترے، زمین تے آئے، مٹی چوکے ہاتھ تے رکھی، آپ فرمان لگے عباس مولا حکم، فرمایا کیڑی جگہ ہے؟ مینوں تے او لگدی ہے جدی مٹی نانے بچپن ہی دتی سی، او جگہ ہے، اے کیڑی جگہ ہے؟ حضرت عباس علمدار آواز دے کے فرمان لگے مولا حسین اے او جگہ ہے جنوں کربلا کہندے نے۔ امام علی مقام دے خیمے لگے،
دو محرم الحرام 61 ہجری آپ پہنچے نہیں کربلا دی سرزمین پہ. 2 محرم 61 ہجری آپ پہنچے نے کربلا دی سرزمین تے. سید دے خیمے لگ گئے. ہن سید دے مذاکرات پہ ہوندے نے کوفیاں یزیدیاں دے نال. کوئی آندا ہے حسین بیعت قبول کر لے. آپ نے فرمایا بیعت قبول نہیں کرتا, تسی مینوں واپس جا لین دیو. آپ نے فرمایا خطبے دیتے آپ نے یہ گل کی کہ میں واپس جا لین دیو, میں واپس اپنے بچے اپنا اہل و عیال لے کے, کیونکہ میں جنگ کرن نہیں آیا. جے میں جنگ کرن واسطے آਉਂدا تے یزیدیاں دی کی جرت حسین دے سامنے کھلو جاندے. آپ نے فرمایا جنگ کرن نہیں آیا, چلے جب میں واپس جا لین. انہوں نے کہا جی نہیں. آپ نے فرمایا پھر میرے نال مذاکرات اس طرح دے کر لو کہ تسی بھی سیف اسی بھی سیف. نہیں منے, ہر طرح دے مذاکرات. 7 محرم تک, 7 محرم دے دن ظالماں نے پانی بند کر دیتا بھی تڑپائیے حسین نو, حسین دی آل نو, حسین دے بچیاں نو تڑپائیے. جدو بچہ اصغر دے حلق سکے گا نا حسین آ کے بیعت قبول کرے گا. لیکن نہیں پتا اے عہدے کوثر دے مالک نے, انہاں نو دنیا دے پانی نال کی غرض. اے عہدے کوثر دے بار 7 محرم تو لگ کے 10 تک پانی بند ہویا. آخری گل کر کے میں تقریر ختم کرنا. مینوں ایک گل دس, 7 تو لگ کے 10 تک پڑھے لکھے بندے بیٹھے ہو, 7 محرم تو لگ کے 10 محرم تک امام حسین نے کربلا دی سرزمین تے نماز نہیں پڑھی. دسو نا یار, پانی بند سی نا تے وضو نہ کرو تے نماز کیویں ہوندی ہے نا. سوچنے والی گل ہے نا بھی 7 محرم تو لگ کے 10 محرم تک میرے امام تے پانی بند رہا. تے جے پانی نہ ہوئے تے بندہ استنجا نہیں کر سکتا, بندہ وضو غسل نہیں کر سکتا. میرے امام نے پڑھی نہیں, 7 تو 10 تک پڑھائی ہے. جیڑا نظر چک کے پانی دی مجبوری دور کرے انہوں حسین آتے نہیں. امام حسین واسطے کو پانی مشکل نہیں سی. قسم رب دی, جے محمد دیاں انگلیاں چوں چل سکدا ہے نا تے محمد دا نواس ہے. انج کرتا نہر فرات پیراں چ آ جاندی. توجہ ہے نا میرے حال آ جاندی. جے امام علی مقام ایک جگہ تے میں اس طرح بھی پڑھیا ہے, شاید کہ میں غلط پڑھیا ہوئے, میں کوئی پکا حوالہ نہیں ہوتا دیکھ سکیا. میں ایک جگہ تے پڑھیا جدو امام علی مقام خود تیار ہو کے کربلا جان لگے نا, 71 قربانیاں تو بعد سیدہ سکینہ پاک نے گھوڑے دے پیر پکڑے. امام اڈی مارتے نے, گھوڑا ٹرتا نہیں. میرے امام نے تھلے مڑ کے دیکھا تے سکینہ پاک نے گھوڑے دے اگوں سنب پیر پکڑے نے. میرے امام گھوڑے تو تھلے تشریف لے کے آئے. آپ فرمان لگے سکینہ کی گل ہے؟ بابا پانی 3 دن دے ترہائے سید, 3 دن دے ترہائے سید, ہویاں سب دیاں خشک زباناں, پھر بھی ود جانا دتیاں انہاں بازیاں شیر جوان. سیدنا امام علی مقام تھلے ویکھیا تے سیدہ سکینہ میرے امام قریب آ کے فرمان لگے بیٹی کی گل ہے؟ عرض کردیاں نے بابا چاچو عباس گیا ہے تے واپس نہیں آیا, بابا اوتھے علی اکبر گیا ہے ویر تے واپس نہیں آیا, اوتھے اصغر گیا ہے تے واپس نہیں آیا, اوتھے قاسم گیا ہے تے واپس نہیں آیا, بابا اوتھے جیڑا بھی گیا ہے واپس آیا نہیں. تسی چلے ہو واپس تسی بھی نہیں آنا. بابا 3 دناں دے پیاسے ہاں, پانی دے جا. قربان جاواں امام علی مقام تو گھوڑے تو تھلے آئے, نیزہ کڈیا باہر زمین تے ماریا, 10 فٹ نیزہ زمین دے اندر گیا, پانی دا چشمہ نکل پیا. توجہ ہے میرے حال, پانی دا چشمہ نہیں. امام علی مقام فرمان لگے بیٹی اے پانی پینے ہی کے حوض کوثر. قربان نہ جاواں سیدہ دے صبر تو. آپ نے فرمایا بیٹی اے بھی نہیں یا حوض کوثر. سیدہ سکینہ پاک چھوٹیاں جیاں, آپ فرمان لگیا بابا اے دنیا دا پانی ہے چھڈ سکنیاں, پر میں چاہنی ہاں قیامت نو نانے دے ہتھوں حوض کوثر دے جام پیا کراں. میرے امام نے اڈی ماری, او پانی دا جڑا چشمہ نکلیا سی وہ بند ہو گیا. کون آندا ہے حسین مجبور ہے؟ کون آندا ہے حسین مجبور ہے؟ میرے امام مجبور نہیں سن, صرف رب نے امتحان لیا, نواسہ رسول نے ایسا امتحان دیتا جو قیامت تک دنیا حسین حسین بھی کرتی ہے. اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے. آمین آمین.